رب العالمین ساڈی حاضری نو قبول فرما، پیارے اللہ بیماراں نو شفا عطا فرما، سید الشہداء اور شہداء احد دے درجات بلند فرما، انہاں دے مزارات دے اتے کروڑ کروڑ رحمتاں دا نزول فرما، انہاں پیاریاں دے صدقے ساڈے ایمان دی حفاظت فرما، انہاں محبوباں دے صدقے ساڈیاں دنیا اور آخرت دیاں منزلہ آسان فرما۔ مولا جتنے احباب حاضر ہیں، جو دعاواں زبان تے ہیں، جو دلاں وچ ہیں، ان اپنے محبوب دے محبوباں دا صدقہ ساڈیاں تمام دعاواں قبول فرما، بیماراں نو شفا عطا فرما، بے اولاداں نو نیک اور صالح اولاد عطا فرما۔ ساڈے قافلے وچ بہت سارے ایسے ہیں جو اولاد والی نعمت تو محروم ہیں، پیارے اللہ اولاد نورینہ عطا فرما۔ بھائی خاور اور بھائی سرفراز احمد انہاں نو نیک اور صالح اولاد عطا فرما، بھائی سرفراز احمد نو بیٹا عطا فرما۔ مولا اپنے نہ پیاریاں دے صدقے جنہ دیا گوداں خالی ہیں، اپنے حبیب دے اس پیارے محبوب حضرت سیدنا امام الشہداء حضرت امیر حمزہ دے صدقے، سید الشہداء اور شہیدان احد دے صدقے رب العالمین سب دیاں گوداں اپنے پیارے حبیب دے صدقے اولاد دی نعمت نال مالا مال فرما۔ اے پیارے اللہ اسی بہت سارے سوالات لے کے حاضر ہوئے ہیں، بہت ساریاں دعاواں اور التجاواں لے کے حاضر ہوئے ہیں، انہاں پیاریاں دے صدقے ساڈیاں تمام دعاواں نو قبول فرما، ساڈا اے منزلاں اے سفر دنیا اور آخرت آسان فرما۔ اے سید الشہداء سیدنا امیر حمزہ، اے محبوب دے پیارے چچا، تہاڈی بارگاہ ساڈی یہ التجا ہے، سانو بارہا مرتبہ ان مقدس مقامات دی حاضری نصیب فرما، بار بار روضہ رسول دی حاضری نصیب فرما۔ اگلی حاضری دی اسی التجا کر رہے ہیں، اے سید الشہداء، اے محبوب دے پیارے چچا اتے امیر حمزہ، اسی تہاڈی بارگاہ سفارش کرنے ہیں، ساڈی حاضری نو قبول فرمانا، سانو اور ساڈیاں آن والیاں نسلاں نو اس پاک در دی حاضری نصیب فرما، ساڈی اولاداں نو نیک بنا، ساڈے اہل خانہ دی خیر فرما، اسی بچے اپنی بیٹے بیٹیاں جو گھر چھوڑ کے آئے ہیں انہاں دی حفاظت فرما، رب العالمین حضرت فاطمہ تو زہرا دی چادر تطہیر دا صدقہ ساڈی ماؤں بہناں دیاں بیٹیاں دی عزت دی حفاظت فرما، رب العالمین نیک بنا، ساڈے دلاں نو اپنے نبی دی عشق دی، اپنے نبی دی محبت نال سرشار فرما، رب العالمین ساڈیاں دعاواں نو قبول فرما۔ حسبنا اللہ و نعم الوکیل، نعم المولا و نعم النصیر۔ اللهم ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم، وصلى الله تعالى على رسول خير خلقه محمد وآله وصحابه اجمعين۔